جن چمٹیا ہوئے جنہ دے نال چمٹن دورے پیرے نے دورے حضرت صفیہ رضی اللہ عنہ مسجد وچ نبی پاک اتقاب بیٹھے ملن آئیاں تے نبی پاک چھڑن جا رہے نے رات نو انہاں دے گھر دو صحابی کولوں دی لنگے فرمایا تعالی یا ادھر آؤ اے میری بیوی صفیہ ہے یا رسول اللہ سی تواڈے بارے سوچ سکنے ہیں فرمایا نہیں شیطان انسان دیاں رگاں وچ انج چلدا ہے جویں خون سرکولیشن کر رہا ہے جنات اندر بھی داخل ہو جاندے نے جسم دے اندر بھی بارو بار بھی نقصان پہنچاندے نے اندر بھی او دا حال کی ہے حال لے وے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت مطابق رات نو سونے تے آیت الکرسی رات نو پڑھنی ہے سورت بقرہ دی آخری آیتاں پڑھنی آنے جدوں بستر تے سون لگنے میرے پیغمبر چک لیندے تے قل اعوذ برب الفلق تے والناس تین مرتبہ پڑھ دے حتیٰ تے بھوک